نہ یارو مل گئی اس کو بینائی تو مر جائے گا. جناب فرید ٹیوانا صاحب. پہلے تمام اہل درد حضرات نو میرا درد بھرا سلام. دو چار قطع عرض کرے سا، دو چار دوڑے طبیعت خراب ہے وقت میں اجازت لے سا. قطع عرض کر رہا جی. تیرا چند جے چڑھدا تا چاندوں وکھیندا، شک بار اکھیں چ دھواں اٹھیندا. تیرا چند جے چڑھدا تا چاندوں وکھیندا، شک بار اکھیں چ دھواں اٹھیندا. میرا چند ترنجے تیرے چند نو کیوے، نہ اے چند دسیندا نہ او چند دسیندا. مہربانی مہربانی جی مہربانی جی مہربانی مہربانی. تیرا چند جے چڑھدا تا چاندوں وکھیندا، شک بار اکھیں چ دھواں اٹھیندا. میرا چند ترنجے تیرے چند نو کیوے، نہ اے چند دسیندا نہ او چند دسیندا. شیشے دی کدا چ اس دا یکسا، سونے دے کمرے تے ہیرے دا بکسا. میری ذاتی دولت چ اتنا اضافہ، اودی سالگرہ تے ہوراں دا رقصا. فصل حیاتی چ ہر کوئی گڈیندا، ہے باغاں دی خدمت بھی ہر کوئی کریندا. کیڈا زمانے تے کملا فرید آئیں جے اکڑے دا بوٹا رہوں تو پلیندا. تیرے جگ تے آیا میں ویکھی خدائی نہیں، میری جھوک اجڑی تے یارب وسائی نہیں. او ہووے گواڈی تے دسے بھی کوئی نہ، تا اے میرے اللہ زندگی تکائی نہیں. کدی میری وطنہ تے زندہ مثال آئی، تے شانہ بشانہ او بے درد نال آئی. تے آج تاں فریدی او دے کان غیرے، کدی میرے کتیاں دا رکھدا خیال آئی. سانگا پرانا بھلایا چاہ پئی، میرے دشمناں نال کیتا ملا پئی. تو خادم نو سٹ کے تے انہاں دا بنیا، حلالی حرامی دی چنگی سیاہ پئی. بند عرض کر رہا جی. بھئی میں ڈھول دا گلشن پیارا لگدا، دل منگدا اس چوں پھول لے لیں. میں ڈھول دا گلشن پیارا لگدا، دل منگدا اس چوں پھول لے لیں. جے نیز فرید ضرورت ہووے، سارے گلشن نو بالکل لے لیں. ایک گل دی قیمت لاکھ ہووے، اس گلشن دے کل گل لے لیں. میری اجن بھی اتنی جرت تے او دے سارے گھر نو مول لے لیں. تے یا مالک میں جے رنداں دا، میرے ڈھول تے غیر جدا کر چا. یا مالک میں جے رنداں دا، میرے ڈھول تے غیر جدا کر چا. میرے عین خلاف ہوا گل گئی، میرے حق وچ سرد ہوا کر چا. تے ربا صدقہ کل مظلوماں دا، میری ایک منظور دعا کر چا. آوے ڈھول فرید دی تربت تے، میرے اللہ مینوں لیا کر چا. اچھا جی. یا مالک میں جے رنداں دا، میرے ڈھول تے غیر جدا کر چا. میرے عین خلاف ہوا گل گئی، میرے حق وچ سرد ہوا کر چا. تے رب صدقہ کل مظلوماں دا، میری ایک منظور دعا کر چا. آوے ڈھول فرید دی تربت تے، میرے اللہ مینوں لیا کر چا. تے کدی اور اتائی ہکا سے اکھی صدر کے اکھیں تکنا. کدی اور اتائی ہکا سے اکھی صدر کے اکھیں تکنا. تے دیں رات مسلسل رل کے رانا، ساڈا ہک جا گجنا پکنا. تے بہوں یار فرید نڈارا سے، بس صرف خدا تو جھکنا. تے ہن اجڑ گیا تاں سوچ آئیے، ہاں قدم سنبھال کے رکھنا. تے تیری عزت کرینا تو روب گتینا، اسا کہندی ساندے ہوئینا. تے ساری عمر فرید نو لگدے سارے اسا اس کن پیدا ہوئینا. تے ڈھول دی ٹیک تے دشمن میرا، میتھو میری غیرت کھوئینا. تے تیرے گھر وچ ویکھ کے غیراں نو اسا شکرے پڑتے موئینا.
تے میں اجڑ گیا او وس پین او دے اج کل کھلے وال ہوندن تے میں غم اپنے اجڑن دا او دے سارے کپڑے لال ہوندن تے میرے کاروبار ختم ہو گئے او دے سلسلے سارا سال ہوندن تے کدی آپ فرید دا خادم آ ہن 5-7 خادم نال ہوندن کدی وطن تے میریاں عیداں ہن ہاں ہر کوئی رو پچیندا بالکل سچی گل تہن سنا رہا جی گو تواڈے علاقے دا نا میرے علاقے دے بندے جان دے بھئی کدی وطن تے میریاں عیداں ہن ہاں ہر کوئی رو پچیندا تے انج ماضی یار سہانا ہاں بے دردائی کول بہیندا تے ہن ڈھول دے لگدے ہاتھ چمدے ہاں باہ تے ڈھول سویندا تے ادا آپ فرید امیر آسے ایک ہونو رات رہندا تے میری آس پجا کائنات توالی میری جگتے قائم مثال ہووے تے میرے دشمن تیرا ورد کرن میرا مائی تیر فقط خیال ہووے این ظلم کرن او دے شہر تے بندے میرا ہور بھی مندرا حال ہووے تے میں ڈول تے لگ دے قتل کرن پر ڈول فرید دے نال ہووے تے میرا درد ہجر تو کسن پھڑکن رہا سب کچھ سندا ڈول آئی میرا درد ہجر تو کسن پھڑکن رہا سب کچھ سندا ڈول آئی تے میری کوک زمین تو عرش تے گئی میرا درد بھرا ہر بول آئی تے نہیں مدد فرید دعا کیتی انجی یار دعا دا بول آئی تے چلو عرش مولا دور سہی بے درد دا گھر کول آئی اچھا جناب ہوں تو ایک دو بند سسی دے سنینا تے وقت میں اجازت لے ساں بھئی این تیر تو ترکھی سسی نکلی وہیں تھالے شترن رلی این تیر تو ترکھی سسی نکلی وہیں تھالے شترن رلی تیرا ڈک کے خان دے شتران دا نہیں راہ تو سسی ہلی تے انہوں ویکھ کے کیچی سڑ بجھ گئے سسی قاتل قوم نو جلی فرید بلوچا ہی نگلی بمبور نہ بہ کے ولی بانداز کر رہا جی بھئی انہوں اٹھ ڈکے سسیے جاتا میں اٹھتے خان چڑھاؤین کے چپڑاؤین انہوں اٹھ ڈکے سسیے جاتا میں اٹھتے خان چڑھاؤین کے چپڑاؤین تے انہیں پیکے زیور سارے لا لے اس جاتا ساورے پاؤین ہور سجاؤین تے پا گالچ صافا مارن لگے سسی جاتا گھنڈ کرواؤین ریت نباؤین فرید شہزادی کشتی رہی اس جاتا میں نظماؤین تا پرناؤین مہربانی جی مہربانی اٹھ ڈکے اسے جاتا میں اٹھتے خان چڑھاؤین کے چپڑاؤین تے انہیں پیکے زیور سارے لا لے اس جاتا ساورے پاؤین ہور سجاؤین تے پا گالچ صافا مارن لگے سسی جاتا گھنڈ کرواؤین ریت نباؤین فرید شہزادی کشتی رہی اس جاتا میں نظماؤین تا پرناؤین آخری باندھ عرض کر رہا جی جتی جانے اٹھا لیاندی ہوندی کیڑی چیز شہزادی جتی جانے اٹھا لیاندی ہوندی کیڑی چیز شہزادی تے آداب شاہاں دے او کے جانے کیویں ہوندی شاہ دی شادی تے او قدر کے جانے ہیرے دی جڑا اٹھن کڈے لادی تے کیڑا جرم فرید بلوچاں دا کہ مرد بھی ہوندے مادی دلاسے دے